او ماریا، ماریا۔ ہاں جی۔ او گل سن نا۔ چنگا ای ہویا تساں سد لیا، میں وی تہاڈے نال اک گل کرنی سی۔ پہلے توں دس لے۔ بہو۔ گل ایہہ، آپاں بازار گئے سی نا، ہاں۔ میں اپنے بھائی شیدے لئی کجھ شاپنگ کیتی سی، اوہنوں چیزاں دینیاں نیں تے اپنی گڈی کتھے؟ اوہ گڈی تے لے گیا، منا لے گیا اسلام آباد۔ اسلام آباد لے گیا، کدوں ہٹے گا؟ ہو سکدا شام نوں آوے، شام نوں نہ آیا تے سویرے اس آ ای جانا۔ چلو، جدوں وی آ جائے، مینوں تسی ضرور اک واری بھائی کول لے کے جایو۔ تے بھائی نوں گھر روز اودری ہونی، خیر تاں ہے تینوں؟ جیہڑی شے لینی بھائی نوں دینی، جیہڑی شے توں لینی بھائی نوں دینی، خیر تاں ہے؟ اپنے گھر نوں کہی رکھی ہوئی توں۔ اپنے کیہڑا بچے ہیگے نیں، ویسے ای میرا بھائی اے، جدوں ہو جان گے تھوڑا جیہا۔ او بچے نہیں اے تاں انہاں نوں ایتھے ای بلا لے۔ تے فیر کی اے، اینے چ کی اے؟ بھیناں بھرا نوں بندہ چیزاں دیندا رہندا اے۔ او بھیناں بھرا اتنیاں وی نہیں دیندے جنا توں ہتھ رکھیا ہویا اے۔ کوئی گل نہیں، اللہ نے آپاں نوں بڑا کجھ دتا اے۔ اللہ نے بڑا کجھ دتا، انہاں دے واسطے نہیں دتا، اپنے واسطے دتا سانوں۔ کل نوں ساڈے وی بچے ہونے، سارا کجھ ہونا، انہاں دے واسطے وی کجھ شے جوڑنی اے۔ اچھا ٹھیک اے، گڈی آیا نا تے مینوں ضرور تساں لے کے جانا۔ ہو گئی تقریر پوری تیری؟ ہو گئی، تسی دسو ہن۔ نہیں، میں رہن دینا ہن۔ پہلے اودھروں ہو آنے آں۔ تسی تاں غصے ای ہوندے رہندے۔ جا کم کر۔ اس کر کے میرا دل نہیں کردا۔ سارے موڈ دی ایسی تیسی کر چھڑی توں میرے دی۔ ٹھیک اے، تہاڈا تاں موڈ سدھا ہونا ای نہیں ایویں۔ دھی آ بے وقوف، ہر ویلے بڑ بڑ، بڑ بڑ، بڑ بڑ۔ ہور گل کاتی کوئی نہیں اس نوں۔ پیکے، پیکے، پیکے وی نہ ہو گئے کوئی دے، مرشد ہو گئے اس دے۔ تینوں ہزار واری میں آکھیا ساڈے گھر نہ ہویا۔ کیوں؟ تے ہزار واری آکھیا، سارا پنڈ سانوں گلاں۔ آ لے لالا، نہ مار وے۔ مینوں اللہ نے بنایا جے، میرا کی قصور اے لالا، مار نا۔ اللہ نے بنایا نا، تے توں پنڈوں باہر رہیا کر۔ نہ وڑیا۔ بھائی اسلم، کی گل اے؟ خیر اے؟ کیوں اینوں ماری جانا ایں؟ اوئے، پورا پنڈ گلاں تے طعنے دیندا اے۔ اچھا۔ اوہ پتہ کی آہندا اے؟ ہاں۔ اوہ آہندا تہاڈا بھرا اکھاڑیاں تے تھیٹراں چ نچدا، خواجہ سرا، اس تاں ساڈا او یار، آ میرا کملا بھرا، اینوں بنایا اے اللہ نے، نہ اینوں توں بنایا تے نہ میں بنایا تے نہ دنیا نے بنایا اے۔ اینوں اللہ نے اس طرح پیدا کیتا اے تے اوندا جدے دل کردا اے آوے جاوے، توں کیوں اونوں یار نفرت کرنا؟ تے ایہہ اوندا یار گھر اے، اوہنے آونا جاونا اے۔ ایہہ جدے مرضی آوے، جدے مرضی جاوے، ایتھے نہ آوے۔ یار، ایتھے کیوں نہ آوے؟ ایہہ نہ آوے۔ یار، ایہہ تے گل فیر ماڑی اے تیرے واسطے۔ ایہہ ایتھوں ہنے نکلے۔ او یار۔ ایتھوں نکلے۔ میں اینوں تھاں مار گانی، اینوں آکھ نکلے ایتھوں۔ یار، میری گل سن، ٹھنڈا ہو تھوڑا جیہا، اینا گرم نہ ہو توں۔ خدا نہ خواستہ، اللہ نہ کرے، ایندی تھاں تے توں پیدا ہو جاندا تے مڑ تینوں میں لتر ماردا۔ تے میں نکل جاواں، اینوں آکھ نکل جا۔ یار، آ ویکھ لے اسلم بھرا، میرے ہتھ جڑے، ویکھ لے تے اینا ظلم چنگا نہیں اے۔ نہیں، میں ظلم نہیں کردا، مینوں مجبور کردا۔ میں اگے وی آکھیا بھئی ایتھے گھر نہ آیا کر توں، باہروں باہر جدے مرضی دفع ہو، اینوں آکھ وگ جاوے۔ او ہک واری جاندا رہ، بھاؤ اے گرم، اس لئی میں غصہ ٹھنڈا ہو گیا، میں تینوں آپے لے آساں، جا۔ ساری عمر ای غصہ گرم رہنا اے۔ یار، آ میرا بھرا، اینا غصہ چنگا نہیں۔ جے آپے نوں مارسیں، کٹسیں، تے لوک آکھسن ویکھ ہن خواجہ سرا انہاں دے گھرے جمیا اے، تے ہن بھرا نال ظلم پئے کردے۔ آ یار، ظلم کوئی وی نہیں، میری جان چھڈے بس، جاوے۔ چل توں ایتھے بہہ نا آرام نال۔ میں کوئی نہیں بہوں، میں اندر کوئی کم کردا، میں تاں اوہ کروں۔ یا اللہ، جے کسے نوں اولاد دینا اے تے مڑ صحیح سلامت دتی کر۔ شکر اے مالکا تیرا۔ ٹرے آؤ۔ پریشان لگ رہی، خیر اے؟ پریشان کیوں نہ ہوواں؟ بھائی شیدا تے بار بار فون آئی جاندا اے۔ ہن اوہ کی آکھدا اے؟ اوہ آہندا کدوں آنا اے؟ تسی کرو کھاں فون اوہنوں، گڈی والے نوں۔ تینوں اگے دسیا گڈی یا شام نوں آنی، شام نوں سویرے آنی اے۔ اک تاں شیدا سن لے دے کے بہہ گیا۔ اوہنے تہانوں کی کہیا؟ اوہ سچی کہہ رہیا، پتہ نہیں کوئی گل ہووے گی نا۔ اک تے مینوں وی کم سی، لیکن اوہ مینوں بار بار کال توں کال کیتی۔ اوہدیاں گلاں نہیں مکدیاں۔ تے ڈنگراں دی حالت ویکھو نا، ایہہ گونگلو نوں کتر کے نہیں پاندے، ایویں اگے سٹ دیندے نا۔ بھاویں پھس جاوے گلے چ۔ گلے چ پھس جائے، انہاں نوں کی اے؟ ایہہ بے زبان، انہاں نے کہنا سی۔ اوئے بے زبان جانور، انہاں دسنا کوئی نہیں ہوندا۔ نی پارو، کی ہویا تے کیوں رون ڈئی ایں؟ کی دساں انڑیے، میرے بھرا نے مینوں گھروں کٹ کے کڈھ چھڈیا۔ کہندی توں فنکشن کردی، ساڈی بدنامی ہوندی ہیگی۔ چل اٹھ تے نہ رو، چل ٹر میرے گھر۔ تے رب دے ایویں شریک بندے نیں، اوہناں نوں شرم نہیں آندی، تینوں کٹ کے گھروں کڈھ دتا نیں۔ تیرے گھر میں کنے کو دن رہواں گی نی اڑیے؟ چل اٹھ میرے نال۔ ماریا وی بڑا اے آودی بیگم نوں، تن توں چار واری روح دا ماریا، روح چ پوری کیتی۔ لیکن دیکھی کر، جیہڑی میری بھین اے، جدوں آندی اے، کھلونے، کوئی نہ کوئی شے نویں لے کے آوسی، بھئی جیہڑا اے نا، چلو میرے بھرا دے بال ہوسن تے کھیلسن تے میرا دل راضی ہوسی۔ تے سوانی میری جو مینوں اللہ پاک دیندا کوئی نہیں پیا۔ تے بس نہ کوئی سمجھ نہیں آندی، تے جدوں ہی آندی نا میری بھین، تے ایہو ہی سمجھاندی بس نا۔ ایندی جیہڑا نا طبیعت بنا دے۔ وعلیکم السلام۔ ہاں، سنا ماریہ بھین، کی حال نے؟ ٹھیک اے؟ کی دکھی ہویا بیٹھا، بڑ بڑ لائی؟ نہیں، نہیں، کوئی نہیں، ویسے گل کوئی ایویں آپدے ذہن نال کوئی کردا پیا، کوئی ایسی گل کوئی نہیں۔ ہور سناؤ؟ میں ٹھیک ہاں، شکر اللہ دا۔ توں سنا، حقو دیاں سنا۔ او ٹھیک اے۔ ہور سارے گھر والے ٹھیک ٹھاک نے نا؟ شکر اللہ پاک دا۔ تے کلی آ گئی، حقو نہیں آیا؟ او نا، اوہدے کول ٹائم نہیں سی تے گڈی اسلام آباد گئی ہوئی سی۔ اچھا۔ تاں واسطے فیر میں، مطلب، رینٹ والی گڈی تے آئی ہاں۔ تے چلو، مینوں جو فون کریا، میں لون آ جاواں۔ تیرے کول اینا ٹائم کدوں اے؟ کیونکہ او بھرجائی کدے؟ بھرجائی آ جاندی اندر اے۔ تاں کمرے بیٹھی۔ تاں پیا نی، تیرے کول اینا ٹائم کدوں اے؟ سارے کام تے توں کرنے ہوندے نے۔ نہ اولاد ہوندی پئی، نہ کوئی گل، نہ بات۔ نالے دن رات پھٹی جاندی۔ اوہنوں چنگی طرح پھانٹیا کر تاکہ او لسی وی ہو جائے۔ سارے کام کردے نے کو لے کر۔ جویں تینوں اوہنے ملازم بنایا، ویہلی کھا کھا کے اتھے ہو گئی ڈرمی۔ مجھ بنی جاندی دن رات۔ تینوں تے نظر ہی کوئی نہیں آندا۔ اک گل یاد رکھیں، کل نوں اوہنے تینوں پھانٹنا وی آئی تے تیرے ایتھے اتے جتی رکھ کے تیرے کول سارے اوہنے کام وی کر لینے۔ کل جس ٹائم the مینوں فون کیتا، اس ٹائم یقین کر میں اوہنوں لیا اتھے ڈھا تے اینا ماریا، اینا ماریا، اتوں جیہڑا نا ماردا ماردا اوہنوں لت پھڑ کے دھریک کے تے میں اندر لے گیا۔ یقین کر ہو بے ہوش گئی۔ پھر جیہڑا نا میرا دل تے گیا ڈر، تے میں نا جلدی نال اوہ ڈاکٹر لے آندا، اوہ جیہڑا نا بلڈ بلوڈ چیک کیتا، ٹیکا لایا تے جا اینوں کوئی ہوش آئی۔ تیرے والا وی کوئی حال نہیں، اک ادھی مارن نال کی ہوندا اے؟ توں اینوں روزانہ پھانٹی لایا کر۔ ہاں۔ توں مینوں ہن ایہہ دس بھئی تیرے سامنے اوہنوں اتھے پھانٹی لاواں یا تیرے جاون توں بعد؟ میرے سامنے ہی لاویں تے مینوں پتہ لگے۔ تیرے سامنے اج اوہنوں تے مار مار کے اوہنوں میں تے نہ حلال کراں تے جا فیر میرا ناں وی شیدا نہ ہویا۔ میری گل سن، میں جدوں اتھوں چلی جاواں نا، اودوں اوہنوں ماریں، اوہنے کہنا مینوں تے ماریہ نے چھڈایا وی نہیں۔ تے فیر اینی واری تینوں میں ماریا، توں مندی نہیں، توں اج اتھے بہہ کے ویکھ بھئی اوہدی میں کس طریقے نال تھریشنگ کرنا۔ نہیں، نہیں، میں اتھے بہہ کے نہیں ویہندی، گڈی کرائے والی آوے بھائی، باہر ڈرائیور کھڑا ہویا، ٹھیک اے نا؟ جدوں میں چلی جاواں، اوہنوں چنگی پھانٹی لا۔ ماریہ، سنا، کی حال اے؟ میں ٹھیک ہاں۔ ماریہ دی سکی آ گئی منہ چا کے، ہیں؟ تینوں نہیں پتہ میری بھین آئی بیٹھی، اینوں میں پانی پیانا اے، اوہدے واسطے روٹی دا انتظام کرنا اے۔ 3 گھنٹے بعد آ گئی۔ ہاں ماریہ، کی حال اے؟ بس کر شیدے، اوہنوں سارا ہی پتہ اے، اوہ کیہڑا بولی اے۔ لے، نہیں مینوں پتہ لگا ہیگا۔ چلو توں آ گئی سی تے تیرے بھرا نوں چاہیدا سی مینوں آواز مارنی۔ اے ویکھو کیویں زبان میرے اگوں چلاندی پئی، ٹھیک اے نا؟ جدوں میں اس گھر چ آئی، نہ پانی نہ روٹی، کدی کسے نے کوئی قدر نہیں کیتی۔ امی تے ابو صحیح کہندے سن بھئی جدوں اساں ٹر جانا نا، تہانوں اتھے کسے پانی دا گلاس نہیں دینا۔ اوہ گل اج سچی ہو گئی۔ اے میں تیرے واسطے سامان لیاندا تے میں جاندی پئی آں، ویکھ لئیں آپے، ٹھیک اے نا؟ میں نہیں رہنا، میں نہیں جانا۔ توں تے وگی جانی ماریہ، میں لگدا تینوں ایہہ نصیب ہووے، ٹھیک اے نا؟ تیری وجہ توں میری بھین ناراض ہو کے گئی، پتہ تینوں؟ ہیں؟ تینوں عقل کدوں آسی؟ کوئی آنی تینوں سمجھ؟ دس مینوں۔ بالکل نہیں تینوں سمجھ آنی۔ اوہ، لگدا ایندے تے کوئی دماغ ای لگ گئی سٹ ایسی چاٹ یا مک۔ ایہہ تاں بالکل ہی مینوں لگدا گئی اس جہان توں۔ اوئے ہوئے ہوئے۔ لگدا ایہہ تے اس جہان توں جیہڑا نا آ مڈی موڑا لد لگ گئی۔ تے ہن میں کی کراں گا؟ لڑدیاں گلدیاں، چلو ایہہ کوئی روٹی تے پکا کے دیندی اے، کھا کے سکون نال باہر تے رہندا۔ بھین دے آکھے چنگا لگا جیہڑا اے نا، مینوں تاں لگدا پتہ نہیں ہن کی ہوسی، اللہ پاک خیر کرے۔ ہن ایہہ ایندا جیہڑا اے نا دفناون دا اوہ انتظام ضروری اے تے جلدی کراں۔ ہک تے فون والے ساہ نہیں لین دیندے، پتہ نہیں انہاں نوں کی مسئلہ ہوندا اے، بار بار فون دھکی رکھدے ہن۔ اللہ ہدایت دیوے انہاں نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لاہ آئی اودھر بھرا دی ہن؟ لاہ آئی آں۔ توں انج کریں کہ ہن 6 مہینے جان دا ناں نہیں لینا اس پاسے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں پہلے ہی لڑ کے آئی بیٹھی۔ لڑ کے شکر ہے تیری لڑائی ہوئی، بوہا چھٹا تیرا او۔ تیرے آئے دن ادھر، آئے دن ادھر چڑھی رہندی تینوں۔ چلو، کی ہویا، اینے تتے کیوں جے؟ او تپنا میں وس نال ہے، تیرے ہی رولے ہن۔ تے کیندا فون آیا، کدھر جاندے پئے سی؟ تے فون نوں چھڈ، توں رینٹ والے نوں پیسے دتے نیں کار والے نوں؟ دے دتے نیں۔ اوتھوں کڈھ لے میری جیب چوں، اپنے پلے تھوڑے دتے نیں توں۔ تے ہور میں کتھوں لیانے نیں؟ میرا کوئی ہور ہے؟ آ چپ کر، تیرا کم ہے بس خرچہ ودھائی رکھنا۔ تسی اپنا جدھر فون آیا سی نا، ادھر جاندے پئے سی، ادھر جاؤ۔ اک تے فون نال تنگ تے دوجا توں ذلیل کیتا ہویا مینوں۔ ایہہ بیکل عورت متھے لگ گئی میرے۔ لڑدا ہی رہ جے۔ اللہ ہی خیر کرے، پریشانی تے بن گئی بڑی ڈھیر ساری۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ شیدیا، توں کیویں ساڈے پنڈ اج آیا پھرنا ایں؟ یار، تہاڈے پنڈ آیا اس گلوں، تینوں پتہ اے، ایہہ گل تے توں پچھنی نہیں چاہیدی کہ تہاڈے پنڈ دے وچ میری بہن پرنی ہوئی اے ماریا، او حقو نہیں چودھری۔ اچھا، اچھا۔ اوہدے گھر کی اے؟ ٹھیک ہے، ٹھیک ہے یار، اصل تاں مینوں پتہ نہیں سی، ہن پتہ لگیا بھئی توں اوہدا سالا ہیں۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ہور کوئی میرے لائق؟ تیرے لائق یار کوئی نہیں، فی الحال میں پریشان ہاں یار۔ آ میرا بھرا، مینوں دس تاں سہی، تینوں پریشانی کیہڑی ہے؟ ہو سکدا میں تیری پریشانی دی حل کڈھ دیواں کوئی۔ میں تینوں دساں، فیر دساں، فی الحال میرے کول ٹائم کوئی نہیں تے۔ چلو۔ جدوں جاؤں ہے نا، میں واپسی تے آ کے تینوں ملساں۔ اوکے جی۔ تیرا گھر مسیت دے نال ہے نا؟ ہاں، ہاں، مسجد دے نال ہے۔ شیدے بھائی، جو ہونا سی ہو گیا، ہن پریشانی کیہدی اے تینوں؟ پریشانی تاں ہے نا، تینوں ساری گل تاں سنائی کہ میں تے گھر نال رشتے دی وی گل کیتی سی، اگوں انہاں وی انکار کر دتا۔ انہاں آکھیا پہلی سوانی تاں کٹ کٹ کے مار دتی، بھائی اسی تاں نہیں دیونا۔ تے ہن میں ایہی سوچیا میرے گھر تاں روٹی پکان والے کوئی نہیں، چلو میں اپنی ماریا بہن کول وگ جانا۔ تینوں کوئی مسئلہ نہیں ہوندا، بے فکر ہو جا، ایتھے تینوں ہر چیز ملے گی۔ توں میرا بھرا ایں، میں تیرے نال ہاں، پریشان نہ ہو توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شیدے صاحب، کی حال ہے؟ ٹھیک ہے۔ تے خیری خیری، کی رولا پائی بیٹھے ہو؟ تینوں پتہ تے ہے حقو، میری بھرجائی مر گئی ہے۔ تے فیر او روٹی توں بڑا تنگ ہے، 2 مہینے ہو گئے، کدی کسے بوہے تے تھالی چک کے آٹے دی لے جاندا، کدی کسے بوہے تے۔ تے میں کہیا توں پریشان نہ ہو، توں ایتھے ساڈے کول آ جا۔ میرے کول پچھی گل ہے توں؟ پچھن دی ایتھے کیہڑی، بھرا میرا ہے۔ تیرا بھرا تاں اپنے گھر دے حالات دا پتہ نا سارا تینوں۔ جنا مینوں ایتھے حق ہے، اونا اوہنوں وی ہے۔ آ بی بی، گل سن میری، تے میرے کول ایتھے کوئی یتیم خانہ یا کوئی ہوٹل نہیں ہے کہ جیہڑا منہ چا کے ایتھے رہوے۔ توں رہ تے بھرا دی ویراگی ہے نا، یا بھرا نال لگ جا تے یا توں رہنا تے یا اس رہنا۔ اک رہو ایتھے۔ شیدا، سن لے۔ چلو توں رہ تے میرا اللہ مالک۔ چلو پریشان نہ کیتی کھلوتے ہو یار، ایہہ کوئی کون والی گل؟ میرا بھرا پریشان نہ ہووے، میں مجبور ہاں۔ توں میری بہن پریشان نہ ہو، ٹھیک ہے نا؟ اگر میں کچھ وی کرنی آ نا تیرے ایندے کہن توں بغیر۔ نہیں، نہیں، توں بہہ جا۔ جا، جا، کم کر اپنا۔ بہن دے آکھے لگ کے سوانی نوں وی مار بیٹھا تے بہن وی مینوں اپنے گھر نہ رکھ سکی۔ تے سیانیاں صحیح آکھیا ہے، کسے دے آکھے لگ کے کوئی کم کرو گے نا، تاں اوندا اینڈ آہی نتیجہ ہوئے گا جیہڑا اج میں چائی بیٹھا۔